الجن والانس الا لیعبدون. دو بہت بڑیاں جماعتاں نو پیدا کرن دا مقصد میں رب العالمین دا اپنی ہی عبادت کروانا ہے. اللہ رب العالمین نے اس روح زمین تے انسان دی تخلیق دا مقصد بیان فرما دیتا کہ میں اپنے ذات دی عبادت دی طرف ہی صرف محض اور محض اپنی عبادت واسطے انسان کو پیدا فرمایا ہے. اور پھر رب العالمین نے کتنی بڑی نعمت کہ اسی اپنے اس دنیا چے آن دے مقصد نو بلا کے زندگی گزار رہے ہیں. مالک پھر بھی اپنی نعمت عطا کر رہے ہیں. اللہ رب العالمین کو دعا ہے کہ مولا کریم اسی خطا کار گناہ گار ہاں، اللہ تو اپنی رحمت دا ہمیشہ سڑتے نزول فرما. ربیع الاول دا مہینہ آغاز دے اندر ہے. اس مہینے دے اندر اللہ رب العالمین نے دنیا کائنات دے لوگوں نو جہالت دے اندھیریاں تو نکالن واسطے رب کائنات نے اپنے خاتم النبیین پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مبعوث فرمایا ہے. آج دے خطبہ جمعہ دی اندر جو میں بیان کرن دا ارادہ رکھ رہے ہیں، کیونکہ میں مستقل ایتے خطیب نہیں، سیرت النبی اور ربیع الاول دے مہینے دی مناسبت دے نال جو موضوعات نے وہ انشاءاللہ رحمان صدیقی صاحب اپنی ایک انداز دے نال ایک ترتیب دے نال چلائیں گے تاکہ مسائل صحیح معنی دے اندر سمجھ آ سکن. لہٰذا میں آج ایک حدیث ایسی بیان کر کے اپنی بات کا اختتام کرنا ہے جس کا تعلق انسان کی زندگی دے نال بڑا گہرا تعلق ہے. اور اللہ رب العالمین نے دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس حدیث مبارکہ دے اندر 7 قسم دے خوش نصیب انساناں دا تذکرہ فرمایا ہے جنہاں نو رب العالمین معاشر دے میدان دیاں ہولناکیاں تو محفوظ فرما لیں گے. معاشر دے میدان دیاں ہولناکیاں بڑیاں نے. آئیے پڑھ کے دیکھیے، احادیث کا مطالعہ کیجئے کہ وہ ایسا دن ہے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ، حتیٰ کہ لوگ کوئی کسی دے کام آن والا نہیں، ہر کوئی نفس نفسی دے عالم والا وہ دن ہے. نبی علیہ السلام نے فرمایا 7 قسم دے ایسے بندے ہون گے اللہ پاک انہوں نے معاشر دے میدان دیا اور لاکے تو بچا کے رب العالمین اپنا سایہ. اور بعض مورخین نے لکھیا ہے کہ اللہ رب العالمین اپنے عرش کا سایہ عطا فرمائے. نبی علیہ السلام دی حدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے صحیح البخاری دی روایت ہے. 7 یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام العادل وشاب نشأ فی عبادت ربہ. فرمایا 7 قسم دے ایسے بندے ہوں گے
جنہاں نو رب العالمین معاشر دے میدان دیاں ہولناکیاں تو بچا کے اللہ اپنا سایہ عطا فرمائیں گے. سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. اس دن کسی چیز دا سایہ نہیں, کوئی حجر و شجر دا سایہ نہیں, کسی بزرگ دا سایہ نہیں ملے گا, کوئی درخت دا سایہ نہیں نظر آئے گا, کوئی پہاڑا دا سایہ نہیں. ایک چٹیل میدان ہوئے گا جویں کھیل دے میدان نو صاف کیتا جاندا ہے, کوئی آڑ والی چیز نہیں ہوئے گی. اللہ پاک اس مقام دے اتے اس 7 قسم دے بندیاں نو محفوظ فرما لین گے. الامام العادل, سب تو پہلا بندہ جنوں اللہ پاک نے جج بنایا, لوگاں دے فیصلے کرن والا بنا دیتا, امام بن گیا, پیشوا بن گیا, وڈیرا بن گیا, چودھری بن گیا, پنڈ دے اندر پچاتا مکان دا اللہ پاک نے منصب دے چھڑیا. لیکن انہیں ایک وصف اختیار کر لیا, ہمیشہ عدل قائم کیتا, ہمیشہ انصاف کیتا, کوئی گورے کالے دی تمیز نہیں, کوئی امیر غریب دا فرق نہیں, کوئی حسب و نسب دا فرق نہیں. میرٹ دوتے فیصلے کرتے زندگی گزار کے چلا گیا. حبیب کبریا فرماندے نے قیامت دا دن ہوئے گا, اللہ پاک اس انسان نو معاشر دے میدان دیاں ہولنا کیا تو بچا کے اللہ اپنا سایہ عطا فرما دیں گے. دوسرا خوش نصیب وشاب نشا فی عبادت ربہ, اللہ پاک نے جوان کر دیتا, جوانیاں پہنچ گئیاں, کڑیل جوان ہو گیا ہے, گناہ کرندیاں طاقتاں موجود نے, گناہ کرندے ذرائع موجود نے, جسم دے اندر بھی طاقت موجود ہے, ایک جوانی دا روح بھی موجود ہے. لیکن اس انسان نے وشاب نشا فی عبادت ربی, اپنی ساری جوانی اپنے مالک نو راضی کر دیاں رب دی عبادت دے اندر گزار دیتی. حبیب کبریا فرماندے نے قیامت دا دن آئے گا, محشر دا میدان ہوئے گا, اللہ پاک اس نوجوان نو بھی محشر دے میدان دیاں ہولنا کیا تو بچا کے اللہ اپنا سایہ عطا فرما دیں گے. تیسرا خوش نصیب بندہ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ, اور جس بندے نے اپنے دل نو اللہ دے گھر اس مسجد دے نال معلق کر لیا, جن دا دل اس مسجد دے نال لگ گیا ہے نا, اللہ اکبر کبیرہ, فرمایا مسجد دے نال او محبت کرنے والا بن گیا, مسجد دے اندر آ کے صفائی کرتا ہے, مسجد دی ضروریات دا خیال رکھتا ہے, امام صاحب دا کو احترام کرتا ہے, نماز ادا کرتا ہے, ایک نماز ادا کر کے دوسری دی فکر دے اندر, دوسری نماز ادا کر کے تیسری نماز فکر دے اندر لگ جاتا ہے. اللہ اکبر کبیرہ, فرمایا اس بندے نے اپنے دل نو اللہ دے گھر دے نال معلق کر لیا, زندگی گزار گیا, فوت ہو گیا. کل قیامت دا دن ہوئے گا, اللہ رب العالمین اس انسان نو معاشر دے میدان دیاں ہولنا کیوں تو بچا کے اللہ اپنا سایہ عطا فرما دیں گے. اللہ اکبر کبیرہ. چوتھا خوش نصیب بندہ کیڑا ہے جنوں اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرمان گے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَرَجُلٌ تَحَابَّا فِي اللَّهِ وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ. ایسے دو انسان, ایسے دو خوش نصیب بندے جڑے آپس دے اندر تعلق قائم رکھیا, دنیا دی غرض کوئی نہیں, دنیا دی لالچ نہیں, کوئی طمع نہیں, کوئی مفاد نہیں, ماس اللہ دی رضا واسطے اپنے مالک نو راضی کرنے واسطے آپس دے
اندر حسن سلوک والا معاملہ کرتے رہے، آپس دے اندر رشتہ داری بنائیے، اللہ دی رضا دی خاطر، اس اسلام دی خاطر، اس کلمے دی بنا دے اتے آپس دے اندر محبت کرنے والے انسان نے فرمایا دنیا تو چلے گئے، کل قیامت دا دن ہوئے گا، معاشر دے میدان دے اندر اللہ پاک انہاں دونوں بندیاں نو ہی معاشر دے میدان دیاں سختیاں تو اللہ پاک محفوظ کر کے اللہ اپنا سایہ عطا کر دینے گے۔ اللہ اکبر کبیرہ۔ پانچواں خوش نصیب انسان جنہوں اللہ دے رسول علیہ السلام نے معاشر دے میدان دیاں اللہ کیا تو بچن دی اللہ پاک نے ایک ذریعہ بھی اللہ دے رسول نے دسیا اور بشارت بھی اللہ دے رسول نے سنائیے نا، وَرَجُلٌ طَلَبَتُ امْرَأَةٌ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ کریل نوجوانے گناہ کرن دیا طاقتہ موجود نے، گناہ کرن دی اسباب موجود نے، سامنوں سینو جمیل دی طرف و دعوت گناہ بھی ہے، لیکن اللہ کو ڈر گیا، معاذ اللہ دی پناہ دی اندر آ گیا، رب کو ڈر گیا، اللہ دی پکڑ تو ڈر گیا ہے، اللہ دی پکڑ تو ڈر گیا، اس گناہ تو بچ گیا، اس لعنت تو بچ گیا۔ نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین اس انسان نوی معاشر دے میدان دیاں ہولنا کیا تو بچا کہ اللہ اپنا سایہ عطا کر دیں گے۔ ساتواں خوش نصیب بندہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ۔ اے کم بڑا ہوگا رات دیاں طریقیاں لوگ نرم گرم بستر تے آرام کر رہے ہیں اور ادھر نفس نو ملامت کر رہے ہیں، جھنجھوڑ رہے ہیں، نفس ملامت کر رہے ہیں، رب دیاں نعمتاں کھا کے بڑے آرام کر رہے ہیں، رب دیاں نعمتاں بھی کھائی جا رہے ہیں، نشکری بھی کری جا رہے ہیں۔ اللہ نے جس مقصد واسطے دنیا دی اندر تینوں بھیجیا اس مقصد نو بھی بلا بیٹھا۔ اللہ دے رسول علیہ السلام فرماتے نے رات دیاں طریقیاں نے مشہوری بھی نہیں چاہتا کہ لوگاں دے اندر میں متقی تے پرہیزگار مشہور ہو جاواں، میں صوفی تے بزرگ مشہور ہو جاواں، تہجد گزار مشہور ہو جاواں، نیک ولی مشہور ہو جاواں، ایسی بات نہیں۔ نفس نے ملامت کی تھی، نفس نے جھنجھوڑیا، اپنے نرم گرم بستر نو چھڑیا، نیند نو چھڑیا، وضو کر کے رب دے سامنے کھڑا ہو کے گڑ گڑان لگ گیا، حتیٰ کہ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا ففازت عینا، اکھاں رو پئیاں، اللہ دے ڈر تو اکھاں رو پئیاں، آنسو بہا دیتے۔ کوئی اکھاں دا رونا جڑا رب دے خوف تو ہے، اے اللہ نو اتنا محبوب پسندیدہ، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، معاشر دا میدان جس دن در اللہ پاک نے بے شمار سختیاں رکھ دیتیاں، فرمایا کہ سورج زمین دے اتنا قریب ہو جائے گا، ان محسوس ہوئے گا گنہگار لوگاں نو کہ جنہیں آسمان دا سورج یہ شعلے برسا رہے، اتنی گرمی اتنی شدت ہوئے گی، گنہگار لوگ اپنے پسینے دی اندر گوتے کھان گے، اتنیاں سختیاں آزمائشاں والے دن دی اندر فرمایا جڑا اللہ تے ڈر تو رو پیا، اللہ رب العالمین معاشر دے میدان دیاں انہاں ہولنا کیاں تو بچا کے رب العالمین اپنا سایہ عطا فرمایا۔ یہ صحیح البخاری کی روایت جس کے اندر نبی علیہ السلام نے 7 بندیاں کا تذکرہ فرمایا۔ الامام العادل، انصاف کرنے والا قاضی، وشاب نشأ فی عبادت ربہ، جوانی اللہ دی عبادت کے اندر گزارنے والا، اور تیسرا ورجل قلبہ معلق بالمساجد، اپنے دل نو اللہ دے گھر مسجد دے نال لانے والا، اور چوتھا خوش نصیب انسان نبی علیہ السلام نے فرمایا ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ، اگر آپس کے اندر تعلق بڑھایا اللہ دی رضا دی خاطر،
اگر آپس دے اندر جدائی بھی کیتی لڑائی بھی کیتی تے رب دی رضا دی خاطر اجتمع علیہ و تفرق علیہ. اور پانچواں ورجل طلبته امرأة ذات منصب و جمال. حسین و جمیل دی طرف دعوت گناہ ہے لیکن اللہ دی پناہ دی اندر گناہ تو بچا والا ہو جائے. چھٹا ورجل تصدق بصدقۃ فاخفاها. اللہ دے راہ دے اندر مال خرچ کیتا لیکن مشہوری مقصود نہیں، اللہ دی رضا دی خاطر. اور ساتواں ورجل ذکر اللہ خالیا ففازت عینا. رات دیاں تاریکیاں دے اندر اپنے رب نو راضی کرنے واسطے رو پیا اپنے مالک دے سامنے. ایسا انسان بھی کل قیامت دے دن محشر دے میدان دے اندر سرخرو ہو کے اللہ دے عرش اور بعض نے اللہ دے سائے دے اندر ذکر فرمایا اے لوگ آ جان گے. اللہ کو دعا ہے کہ رب العالمین میرے سمیت سارے نو اللہ ایسے اعمال دی توفیق دے تاکہ اتنے